سب سکھا گئے کربلا والے، لگا کے ضرب بات کو مٹا گئے کربلا والے، لگا کے ضرب بات کو مٹا گئے کربلا والے، جفاؤں پہ جفائیں تھیں، بلاؤں پہ بلائیں تھیں، جفاؤں پہ جفائیں تھیں، بلاؤں پہ بلائیں تھیں، مگر وعدہ شریعت کا نبھا گئے کربلا والے۔ اونچی آواز نہ بولو سبحان اللہ۔ مگر وعدہ شریعت کا نبھا گئے کربلا والے، کٹے بازو جلے خیمے، دیے جانوں کے نذرانے، کٹے کٹے بازو جلے خیمے، دیے جانوں کے نذرانے، لٹا کے اپنا گھر امت بسا گئے کربلا والے، لٹا کے اپنا گھر امت بسا گئے کربلا والے، ڈراوے موت کے دیکھ کر ہمیں اے روکنے والوں، ڈراوے موت کے دیکھ کر ہمیں اے روکنے والوں، ہمیں جینا ہمیں مرنا سکھا گئے کربلا والے، ہمیں جینا ہمیں مرنا سکھا گئے کربلا والے، لگا کر ضرب بات کو مٹا گئے کربلا والے۔ بعد از حمد و صلات انتہائی عزت و احترام دے لائق جملہ حاضرین و سامعین، مختصر وقت دے وچ آپ حضرات دے سامنے واقعہ کربلا دے حوالے دے نال چند گلاں
بیان کرن دی سعادت حاصل کرانگا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سن سب نو پیغام کربلا یاد رکھن دی توفیق عطا فرمائے، اور اس تے عمل دی بھی اللہ تعالیٰ سن سب نو توفیق عطا فرمائے۔ حضرت سیدنا امام علی مقام رضی اللہ تعالی عنہ، آپ دی شہادت دی شہرت آپ دے بچپن وچ ہی ہو چکی سی۔ بچپن وچ ہی ایک گل آپ دی مشہور ہو چکی سی کہ آپ ایک دن کربلا دے میدان دے وچ شہید کیتے جان گے۔ خود نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے بیان فرمایا، حضرت سیدہ خاتون جنت بھی اس تو باخبر سن، حضرت مولا علی سرکار بھی اس تو باخبر سن، آگاہ سن، حضرت اماں سیدہ عائشہ صدیقہ بھی، حضرت ام المومنین ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، اور باقی بہت سارے میرے آقا علیہ السلام دے صحابہ اور جانثاران اس چیز تو آگاہ سن کہ حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نو کربلا دے میدان دے وچ شہید کیتا جائے گا۔ مولا کائنات شیر خدا علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم جنگ صفین تو واپس آ رہے ہیں، اور جس وقت آپ کربلا دے میدان دے وچ پہنچے نے، تھوڑی دیر دے واسطے آپ نے اپنے خیمے نصب کیتے، اور خیمے نصب کر کے مولا علی سرکار تشریف فرما ہوئے۔ نال والیاں ساتھیاں نے ویکھیا کہ جس وقت آپ کربلا دے میدان وچ تشریف فرما ہوئے نے تو آپ دیاں مبارک اکھاں دے وچوں زارو قطار آنسو جاری ہو گئے۔ نال والیاں نے پوچھا مولا بظاہر کوئی رون دی وجہ معلوم نہیں ہوندی، یہ اچانک آپ دیاں اکھاں دے وچوں اتھرو جاری ہو گئے نے، وجہ کی ہے؟ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم آپ نے فرمایا دی وجہ ہے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ میں ایک مرتبہ حاضر ہویا، آقا علیہ السلام نو ویکھیا آپ بھی زارو قطار رو رہے سن، تو میں عرض کی تھی یا رسول اللہ یا نبی اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے آپ دے رون دی وجہ کی ہے؟ کریم لاجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی جبریل میرے کولے آئے سن، اور انہوں نے آ کے میں نے اس گل دی خبر دیتی ہے کہ میرے نواسے میرے شہزادے حسین میرے بیٹے نو کربلا دے میدان دے وچ شہید کیتا جائے گا۔ تو میں اس واقعے نو یاد کر کے میں رو رہا ہوں۔ تو حضرت علی نے فرمایا میں نو حضور دا وہ واقعہ یاد آ رہا ہے کہ حضور بھی رو رہے سن، حضور بھی رو رہے سن۔ تو آپ نے فرمایا کہ میں حضور نو ویکھیا میں اس واسطے رو رہا ہوں۔ پھر آپ نے مصلی بچھایا اور مولا علی سرکار نے نماز ادا کیتی، جس جگہ تے آپ نے سجدہ کیتا وہ جگہ آپ دے آنسواں نال تار ہو گئی، آپ بیٹھے تو آپ دی داڑھی مبارک آپ دے آنسواں نال تار ہو گئی، یعنی آپ اتنا روئے، اتنا روئے۔ عرض کیتی حضور اتنا کیوں رو رہے ہو؟ تو آپ نے فرمایا کہ میں اس واسطے رو رہا ہوں، اے او میدان ہے کہ جس میدان دے وچ جس جگہ تے اونا لوکاں نو قتل کیتا جائے گا، شہید کیتا جائے گا، کہ جیڑے لوگ بغیر حساب دے جنت دے وچ داخل کیتے جان گے، بغیر حساب دے جنہاں نو جنت وچ داخل کیتا جائے گا۔ اور مولا کائنات نے فرمایا اے وہ جگہ ہے جس جگہ تے انہاں دے کجاوے ہون گے، اے وہ جگہ ہے جتھے انہاں دے اٹھ بیٹھن گے، اے وہ جگہ ہے جتھے انہاں دے خیمے نصب کیتے جان گے، اے وہ جگہ ہے کہ جس جگہ دے اوتے انہاں نو شہید کیتا جائے گا۔ ایک ایک چیز دی نشاندہی مولا علی سرکار نے فرمائی، اس جگہ تے کام ہوئے گا، اس جگہ تے کام ہوئے گا، اس جگہ تے کام ہوئے گا۔ لیکن قربان جاواں اگے بھی عرض کرنا، کسے بھی ایک ہستی نے اگر میرے آقا اللہ دی بارگاہ چرز کر دے تے اللہ نے ضرور آپ دی دعا قبول فرمانی سی جی،
لیکن کسی نے بھی یہ اللہ دی بارگاہ وچ عرض نہیں کیتی کہ مولا ایک کربلا دا واقعہ ٹال دے، ساڈے پتر نو شہید ہون تو بچا لے۔ نہیں، علماء نے ایک بڑی خوبصورت مثال دیتی ہے بلا تمثیل، میں سمجھان واسطے عرض کرنا وا، کسی دا پتر ہوئے نا نالائق، سارا سال کھیڈ کے آوارہ گردیاں دے وچ اور جناب علی ادھر ادھر پھرن دی وچ انہیں سارا وقت گزاریا ہوئے، سارا سال گزاریا ہوئے، تے جدو امتحان دا ویلا ہوندا ہے نا تے ابا جی بھی جا کے تے ماسٹر صاحب نو کہندے نے ماسٹر جی میرے پتر دا ذرا دھیان رکھیو، میرے پتر دا ذرا دھیان رکھیو، اے دل ذرا خاص توجہ رکھیو، پیپر جدوں ہون اے والے ذرا خاص توجہ رکھیو۔ ماسٹر صاحب پوچھن کیوں جی تواڈے پتر نے محنت نہیں کیتی، تواڈے پتر نے امتحان دی تیاری نہیں کیتی؟ اگو بندہ آکھے نہیں جی ماسٹر جی انہیں تیاری کوئی نہیں کیتی، تاں ہی تے آ کے التجاواں پیا کرنا، تاں ہی تے آ کے سفارشاں پیا کرنا کہ مہربانی کرے ذرا دھیان رکھیا جے۔ اے جدا پتر نالائق ہوئے نا پھر او جناب علی جا کے تے سفارشاں کردہ ہے، التجاواں کردہ ہے، تے میرے امام علی مقام دی تے ذات وہ ہے کہ جن نے پرورش پائی ہے تے نبیاں دی سردار دی گود دے وچ پائی ہے، جن نے پرورش پائی ہے سیدہ خاتون جنت دی گود دے وچ پائی ہے، جن نے پرورش پائی ہے مولا علی ولیاں دے تاجدار ولیاں دے سردار دی گود وچ پائی ہے۔ اس واسطے انہوں نے اے عرض نہیں کیتی یا اللہ اے دے تو امتحان ٹال دینی، اے کربلا دے میدان میں شہید ہون تو بچا لئی، نہیں عرض کیتی ہے مولا امتحان تے جھڑیاں تے ہوندے رہندے نے، مولا جدو امتحان دا وقت آ جائے، جدو میدان ساج جائے، یزیدیاں نال ٹاکرا ہو جائے، یزیدی سامنے آ جان، مولا ساڈے حسین نو صبر بھی عطا کری، کامیابی بھی عطا کری تے اجر بھی عظیم عطا فرما۔ اللہ اکبر، اللہ اکبر کبیرہ۔ تو میرے دوستو آپ دی شہادت دی شہرت ہر پاسے ہو چکی سی۔ 2 محرم نو آپ کربلا دے میدان وچ پہنچے نے، 2 محرم نو آپ کربلا دے میدان دے وچ پہنچے نے۔ حضرت حر رضی اللہ تعالی عنہ آپ نے حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو 7 محرم تک کربلا دے میدان وچ روکن والے حضرت حر سن۔ کون سن؟ حضرت آکھو حضرت حر رضی اللہ تعالی عنہ۔ روکن والے کون سن؟ حضرت حر۔ 7 محرم تک روکی رکھے ہے، 7 محرم تک میرے امام فرمایا مینو یا واپس جان دیو مدینے، یا مینو یزید کولے جان دیو، یا کسے اور اسلامی سرحد وال جان دیو۔ حضرت حر آکھیا ابن زیاد دی طرفوں ایک ہی آرڈر ہے، یا بیعت تے یا قتل، یا بیعت تے یا جنگ۔ میرے امام نے 7 محرم تک انکار کیتا، حضرت حر نے روکی رکھیا۔ حضرت حر یہی سمجھ دے سن کہ شاید اے صرف حضرت امام علی مقام نو بیعت تے راضی کرنے واسطے اے سارا معاملہ کر رہے نے۔ پھر آرڈر اے سن کہ انہاں نو ایسی جگہ دے اوتے روکیا جائے کہ جس جگہ دے اوتے پانی انہاں تک نہ پہنچ سکے، جتھے انہاں تک پانی نہ پہنچ سکے۔ ایدی وجہ کی سی؟ وہ یزیدی جڑے سن انہاں ایسی جگہ تے اس واسطے روکیا کہ انہاں تک پانی نہیں نہ پہنچے گا، انہاں نو لگے گی پیاس تے اے معاذ اللہ ختم ہو جان گے، مر جاون گے، مٹ جاون گے۔ لیکن پھر زمانے نے ویکھیا وہ جڑے پانی بند کرن والے سن انہاں دیاں نسلاں بھی مک گئیاں نے، انہاں دیاں نسلاں بھی تباہ ہو گئیاں نے، اور جڑے 3 دن پیاسے رہے، جڑے 3 دن تریائے رہے اور جنہ تے پانی بند رہا، اس امام علی مقام دی گردن کٹ گئی ہے اور نیزے تے چڑھ گئی ہے، لیکن میرے امام نیزے تے چڑھ کے بھی رب دا قرآن پڑھ دے جا رہے ہیں۔ جڑے پانی روکن والے سن مر گئے نے، بولو سبحان اللہ۔ پانی بند کرن والے مر گئے نے، مک گئے نے۔ جنہ تے پانی بند کیتا گیا وہ گردن کٹا کے پھر بھی بول رہے نے، پھر بھی میں نہ یزیدیاں واسطے تے یہی مرن لئی کافی سی ہے کہ اسی تے سمجھیا یہ ختم ہو گئے نے۔ لیکن قربان جاواں میرے امام نے پانی منگیا بھی نہیں، میرے امام نے پانی یزیدیاں کو منگیا بھی، یزیدیاں کو پانی نہیں منگیا۔ وجہ میں تمہیں دساں دی وجہ کی ہے۔ ایک مرتبہ نہیں
ہزاراں مرتبہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ نے چوسی ہے۔ مینوں کہن دیو میرے دوستو، میں پڑھیا کتاباں دے وچ حضرت عبداللہ بن عامر بن قریظ، میں کل بھی بیان کیتا ایک جگہ تے، حضرت عبداللہ بن عامر بن قریظ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے صحابی نے جدوں عمرۃ القضاء کرن واسطے میرے آقا علیہ السلام 7 ہجری وچ مکہ تشریف لے آئے نے، انہاں دے والد انہاں نوں لے کے 3 سال دی انہاں دی عمر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ایک مرتبہ حضرت عبداللہ بن عامر بن قریظ نو اپنا لعاب دہن مبارک عطا فرمایا ہے۔ حضرت عبداللہ بن عامر بن قریظ جنہاں نو ایک باری میرے آقا علیہ السلام نے اپنا لعاب دہن مبارک عطا کیتا ہے، وہ فرماندے نے میں دنیا دی جڑے کونے وچ چلا جاواں، جس تھان تے بھی چلا جاواں، او حضور دے لعاب دی برکت مینوں پیاس نے کدے تنگ کیتا ہی نہیں، مینوں کدے پیاس لگی نہیں۔ بلکہ اے بھی چھوٹی گل میں اے دے نالوں بھی اگے دی گل دساں، جناب علی اگر کسے تھان تے خوہ کڈیا جاندا سی تھلیوں پانی نہیں سی نکلدا، کہندے سن لوکی جاؤ عبداللہ بن عامر بن قریظ نو بلا کے لیاؤ۔ حضرت ابن عامر نو بلایا جاندا سی، حضرت ابن عامر دے قدم اس جگہ تے لائے جاندے سن، حضور دے لعاب دی برکت دے نال اس صحابی رسول دے جتھے قدم لگ جاندے سن اللہ اتوں پانی دا چشمہ جاری فرما دیندا سی۔ بلکہ اے دے نال وی اگے گل سناواں، اگر کسے جگہ تو خوہ کڈیا جاندا سی، خوہ دا پانی کوڑا ہوندا سی، لوکی کہندے سن جاؤ جا کے عبداللہ بن عامر بن قریظ نو بلا کے لیاؤ۔ حضرت عبداللہ بن عامر بن قریظ آمدے سن، آ کے اپنا لعاب اپنا تھک مبارک اس کوڑے خوہ دے وچ سٹ دے سن، جدی برکت پیچھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لعاب مبارک دی سی۔ آپ اپنا تھک خوہ وچ سٹ دے سن، آپ دے لعاب دی برکت دے نال او کوڑے خوہ دا پانی بھی مٹھا ہو جاندا سی۔ اے برکت اس صحابی دی کہ جس صحابی نو میرے آقا علیہ السلام نے ایک واری اپنا لعاب عطا کیتا ہے، نہیں اچھی بولو سبحان اللہ، ایک واری جنوں میرے آقا نے اپنا لعاب عطا کیتا ہے۔ اور مینوں ایک اور گل یاد آ رہی ہے اس موقع تے، دریائے نیل روک گیا، لوگ آئے حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولے، حضرت عمر نو کہنے لگے جی ہر سال ایک بی بی بنا سوار کے سجا کے اس دریا دے حوالے کرنی پیندی ہے تاں یہ دریا چلدا ہے تے روانہ ہوندا ہے، ساڈی اس مصیبت تو جان چھڑاؤ، اچھی بولو سبحان اللہ۔ حضرت عمر کو آئے ساڈی اس مصیبت تو پانی کنے دینا ہے، دسو نا پانی دینا والا کون ہے؟ اللہ۔ تے اے پانی انہاں دا دریا جاری نہیں پہ ہوندا تے حضرت عمر کو آ گئے بھی ساڈی اس مصیبت تو جان چھڑاؤ، جان دے سن کہ اے اللہ والے عرض کر دین تے اللہ کام چھیتی کر دیندا ہے، نہیں اولیاء دے منن والے اچھی بولو نا سبحان اللہ۔ اچھا آگے، یا امیر المومنین ہر سال یہ مصیبت گل پیندی ہے، دریا رک جاندہ ہے چلدا نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رکا لکھیا، رکا لکھ کے آپ نے فرمایا انہوں کھولنا نہیں، انہوں جا کے دریا سکے دریا بھی سٹ دیو۔ حضرت عمر دا لکھیا رکا جناب علی جا کے جدو دریا دے وچ سٹیا گیا، جاؤ ویکھ لو اج بھی ادوں دا چلیا ہے، اج تک رکیا نہیں، ادوں دا چلیا حضرت عمر دے رکے تے ادوں دا چلیا اج تک رکیا نہیں۔ وہ میرے دوستو حضرت عمر رکا لکھن تے سکا دریا بھی چل پیندا ہے تے نہر فرات میرے امام دے سامنے سی، میرا وجدان، میرا ایمان، میری عقیدت، میرا عقیدہ یہ کہندا ہے کہ امام علی مقام پانی منگے ہی نہیں، اگر حضرت امام پاک پانی مانگ لیندے وہ فرات تے ایک پاسے نواسہ رسول عرض کر دیندے اللہ نے کربلا دے میدان وچ حوض کوثر تو بھی نہر جاری فرما دینی۔ میرا ایمان ہے، میرا عقیدہ یہ کہندا ہے کہ حضرت عمر اگر رکا لکھن دے نہر دریا جاری ہو جائے، حضرت امام پاک اگر عرض کر دے تے اللہ نے جاری نہیں سی کرنی نہر،
हैं वो रब की रजा ते राजी रहे ने। उच्ची बोलो सुभान अल्लाह, अल्लाह अकबर। हज़रत अब्दुल्ला बिन आमिर बिन कुरैज एक मरतबा हुजूर दा लुआब मुबारक नसीब होया, कहंदे ने प्यास लगदी नहीं, प्यास लगदी नहीं। तो इमाम अली मकाम की तो ज़ात मुबारक वो ज़ात है कि एक मरतबा नहीं हज़ारा मरतबा मेरे आका अलैहिस्सलाम की जुबान मुबारक चूसी, आप दा लुआब मुबारक नसीब होया है। अल्लाह अकबर। फिर सब्र रज़ा दे पैकर 7 मुहर्रम तक हज़रत हुर यजीदी लश्कर विच रहे ने। 7 मुहर्रम नूं जदों उन्होंने पहला तीर चलाया ना, हज़रत इमाम अली मकाम सरकार वाल जदों उन्होंने 7 मुहर्रम तक हज़रत हुर आपने रोकी रखिया, डकी रखिया, फिर इब्ने ज़ियाद का लश्कर आ गया। फिर जिस वक़्त पहला तीर इमाम अली मकाम सरकार आप दे लश्कर दे उत्ते चलाया गया तो हज़रत इमाम अली मकाम सरकार रात का वक़्त सी, आपने फरमाया ओ यजीदियो कदे दुनिया दे विच किधरे इस तरह किसी गिरे तो गिरे बंदे नूं ही वेख्या जे बई रात दे वक़्त उन्हें हमला किया होवे, रात दे वक़्त उन्हें जंग की होवे। ये जंग तो होंदी है दिन की रोशनी दे विच, तुसी राती साढ़े ते हमला पे कर दिओ, सानू एक रात की मोहलत दे दिओ। नाल वाले साथियों ने कहा हुजूर ये सोचण वास्ते रात मंगी जे, ये रात सोचण वास्ते मंगी जे भी सानू गौरव फिक्र कर लैन दो, सोचण दिओ। हज़रत इमाम अली मकाम आपने फरमाया जे सोचना सी ते जो सोचना सी 2 मुहर्रम तो लैके अज तक सोच लिया ते फैसला कर चुके हैं, असी फैसला करके निकले सा। ये सोचण वास्ते रात नहीं लई बल्कि ये रात इस वास्ते मंगी है कि अज दी रात जरा रज के अपने रब की इबादत ते कर लईए, अज की रात जरा रज के अपने रब की वो यार इबादत कर लीए। पहला तीर जदों चलाया गया मुख्तसर कर रहा वा, हज़रत हुर आप दे जिसम के उत्ते कप कपी तारी हो गई, जिसम कंबन लग पिया। हज़रत हुर दे नाल जिहड़ा बंदा खड़ा सी कहन लगा हुर यार तेरी अजीब कैफियत हो गई है, अजीब तेरी हालत हो गई है। मैनू ते जनाब अली मेरे इलाके दे विच अगर कोई बंदा पुछदा सी किसी बहादुर बंदे दे बारे, किसी दलेर बंदे दे बारे, किसी जनाब अली निडर बंदे दे बारे, मैं ते तेरा नाम लैंदा सा कि जे बहादुर वेखना जे ते होर नूं वेख लो, जे दलेर वेखना जे ते होर नूं वेख लो। लेकिन यार सामने एडा वड्डा लश्कर ते कोई नहीं, तेरे जिस्म दे उत्ते अजीब कप कपी ते खौफ तारी है। हज़रत हुर कहन लगे वो लश्कर वेख के नहीं बल्कि मैं वेख रहा हाँ मेरे एक पासे जन्नत है, मेरे दूजे पासे दोज़ख है। हुण मैं फैसला करना है मैं दोज़खियां वाले पासे जाना है या मैं जन्नतियां वाले पासे जाना है। फिर हज़रत हुर ने फौरन फैसला किया, आप यजीदी लश्कर विचों निकले, निकल के मेरे इमाम दे कदमां विच आ गए, हाथ जोड़े, अर्ज की हुजूर मेरे कोलों गलती हो गई है, माफी मिल सकती है। मेरे इमाम ने फरमाया ऐ हुर तौबा करना तेरा काम है, साडे लश्कर विच शामिल होना तेरा काम है, ते रब कोलों जन्नत लैके देना है हुसैन दा काम है। रब कोलों जन्नत मैं तेनू लैके देंगा, तू आ जा। हज़रत हुर आ गए ते वो जेडे हज़रत हुर 7 मुहर्रम तक उन्हां नाल सन, शुरू तो डकण वाले वो सन, जदों इमाम पाक दे कदमां विच आए ने, नवासा रसूल दे कदमां च आए ने। जी मैं अगली गल कर लगा जरा तवज्जो रखनी है, नवासा रसूल दे कदमां विच आए ने, जिन्ना डकिया जिन्ना रोकिया उन्हां दे ओ पिछले वाकई नूं याद करके किसी माई दे लाल विच जुर्रत है कि उन्हां दे उत्ते कोई तान कर सके, उन्हां ते जुबान लम्मी कर सके। नवासा रसूल दे कदमां विच आए ने, ओ होर रदी अल्लाह अन्हु हो गए ने, रदी अल्लाह अन्हु हो गए ने। वो नवासा रसूल दे कदमां विच आए ने, हज़रत होर रोकिया भी आप है लेकिन तौबा करके जदों आप दे कदमां विच आ गए ने, इन्हां तो रब भी राजी हो गया, हुसैन भी राजी हो गए, हुसैन दे नाना भी राजी हो गए और इन्हां नूं जन्नत दी जमानत भी मिल गई है। मैं तुहाडे कोलों पुछना चाहना वो जेड़ा नवासे दे कदमां विच आवे वो ते बन जांदा है जन्नती, ते जेड़ा नाने दे कदमां च आवे नहीं। सहाबा दे मनण वाले उच्ची बोलो सुभान अल्लाह। हज़रत हुर आए ने नवासे दे कदमां विच, ये ते हो गए पक्के जन्नती और किसी माई दे लाल भी जुर्रत नहीं कि उन्हां दे खिलाफ लम्मी जुबान करके ते बकवास कर सके। मैं पूछना ये जुर्रत तेनू नाने दे सहाबियां ते ही होई
ہیں یہ لمبی زبان تو نانے دے صحابیاں تے کیتی ہے کہ حضرت حسین پاک دے قدمہ چاؤن والے نو پکا جنتی مننا ہے تے نانے دے قدمہ جنہ دی وجہ تو حضرت حسین نو شان ملی ہے، جنہ دی وجہ تو حضرت حسین جنتی نوجوانہ دے سردار بنے نے، جنہ دی وجہ تو حضرت فاطمہ سیدہ خاتون جنت بنیاں نے، جنہ دی وجہ تو حضرت علی مولا علی بنے نے، جنہ دی وجہ تو حضرت ابو بکر صدیق اکبر بنے نے، جنہ دی وجہ تو حضرت عمر فاروق اعظم بنے نے، جنہ دی وجہ تو حضرت عثمان غنی ذو النورین بنے نے، جنہ دی وجہ تو حضرت مولا علی حیدر کرار بنے نے۔ اس نواسے دے قدمہ وچ جیڑا آ جائے وہ بھی پکا جنتی ہے، او دے جنتی ہون تے جیڑا شک کرے وہ آپ جنمی ہے۔ آکھو آپ نانے دے قدمہ وچ آن والے امیر معاویہ دے جنتی ہون تے جیڑا شک کرے وہ آپ جنمی ہے، ہاں جی، اور نانے دے قدمہ وچ آن والے ابو سفیان دے جنتی ہون تے جیڑا شک کرے وہ آپ جنمی ہے، کیونکہ حضور کوڑے آ گئے نے، قدمہ وچ آ گئے نے، حضور معافی دے دیتی ہے، نہ کلمہ پڑھ لیا، پھر اسلام واسطے جنگاں بھی لڑ دے رہے، سارے معاملات ہو گئے نے۔ تو میرے دوستو صرف سمجھانا یہ سی کہ ڈکیا بھی انہوں نے لیکن آ گئے نے، تو حضرت حسین پاک فرمایا کہ تو آ جا، توبہ کرنا تیرا کام ہے، میرے لشکر بھی شامل ہونا ہے تیرا کام ہے، کہ رب کو جنت لے کے دینا اے حسین دا کام ہے۔ اللہ اکبر، اچھی بولیے سبحان اللہ۔ اور کو بھی جنت ملے اوج شہادت بھی ملا، اور کو بھی جنت ملی اوج شہادت بھی ملا، ایک نظر میں شاہ نے قطرے سے دریا کر دیا، ایک نظر میں شاہ نے قطرے سے دریا کر دیا۔ حضرت ہور آگے نے امام پاک دے قدمہ وچ اللہ نے جنتی بنا چھڑے، اور بلکہ غیراں دیاں کتاباں وچ لکھیا ہے کہ جتھے امام پاک دا روزہ ہے نا وہ دے آلے دوالے 40 میل تے جیڑا بھی بندہ دفن ہوئے وہ جنتی سبحان اللہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر، لکھیا غیراں دی کتاب وچ، لیکن عقیدہ چلو ساڈا ثابت ہو جائے گا، یہ تو ساڈا مسئلہ حل ہو جائے گا، کیونکہ انہوں نے ہور دے کسی دی مننی نہیں، چلو اپنے دی تے مان لین گے۔ انہاں لکھیا امام حسین پاک سرکار دے روزہ مبارک ہے جتھے 40 میل ادھر 40 میل ادھر 40 میل اگے 40 میل پیچھے چوں پاسے جیڑا جیڑا دفن ہوئے گا پکا جنتی۔ اور میں کیا چلیا نواسے دی قبر دے 40 میل دور جیڑا دفن ہو جاوے کوئی او جنتی ہے، تے جیڑے ابو بکر تے عمر میرے نبی کوڑ لیٹے نے ہیں کوئی انہاں دے جنتی ہون وچ کیڑا شک ہے۔ میرے امام نے اپنا سب کچھ دین دی خاطر قربان کیتا، گلاں نال تے ہر کوئی لائے پھردا، لا کے توڑ نبانیاں اے اوکھیاں نے، اصغر ہتھاں دے وچ کوہا دینا، نالے بائی کٹانیاں اوکھیاں نے، تے یارو چاہتیاں نے زیدی نوک چڑھ کے اے بوئے یار دے پانیاں اوکھیاں نے، دائم اکبر جوان دی لاش اتے ہنجو نا وگانیاں اوکھیاں نے۔ میرے امام نے صبر کیتا اور عجیب صبر کیتا، دعا ہے کہ اللہ تعالیٰ انہوں نے صبر دا صدقہ سب نو ایمان دی سلامتی تے پختگی نصیب فرماوے۔ امام علی مقام دا جڑا پیغام کربلا سی اللہ تعالیٰ سانو سب نو یاد رکھ کے دے عمل دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ۔